ابراہیم علیہ السلام شہر بابل دے اندر پیدا ہوئے اور اس وقت دے اندر ہوئے کہ جدو نمرود دی حکومت دے نمرود نے 800 سال عمر گزاری جن دے وچوں 400 سال اس نے حکومت کی تھی ٹوٹل عمر اس دی 800 سال ہوئی لیکن اس دی عمر دے اندر اس دی پوری 800 سال زندگی دے اندر سر دی پیڑ دے ایک پاسے رہ گئی سر درد ایک پاسے رہ گیا انہوں زندگی دے اندر کدے بخار نہیں ہویا نمرود نو زندگی دے اندر جسم دے کسی حصے دے وچ تکلیف نہیں ہوئی زندگی دے اندر جسمانی کوئی بیماری اس نو لاحق نہیں ہوئی 800 سال عمر ہے اور مورخین نے لکھیا ہے تاریخ دیاں کتاباں دے اندر آندا ہے کہ پوری روئے زمین دے حکومت کرن والے کل 4 بادشاہ ہوئے نے جنہاں دے وچوں 2 مسلمان سن اور 2 کافر سن مسلماناں دے وچوں حضرت سیدنا سلیمان بن داود علیہ السلام آپ نے پوری روئے زمین جتھوں سورج طلوع ہوندا ہے اور جتھے سورج غروب ہوندا ہے پوری روئے زمین تے آپ نے بادشاہی کی تھی اور انہاں دے نال نال ذوالقرنین وہ بھی مسلمان ہیں اے 2 بادشاہ جڑے اللہ والے سن اور مسلمان سن جنہاں نے پوری روئے زمین تے حکومت کی تھی اور انہاں دے نال نال 2 کافر سن جنہاں دے وچوں ایک اے نمرود جس نے پوری روئے زمین تے بادشاہی کی تھی اور دوسرا بخت نصر 4 بندے ایسے سن کہ جنہاں نے پوری روئے زمین دے اتے حکومت کی تھی لیکن 800 سالہ عمر دے اندر جدو انہوں کچھ بھی نہیں ہویا اور براجمان ہو گیا تخت نشین ہو گیا نمرود اس نے اپنے مجسمے بنائے اپنی شکل دیاں تصویراں اور بت بنا کے مختلف قبائل مختلف علاقے مختلف شہران دے اندر اس نے بھیجے کہ میری پرستش کیتی جائے مینوں پوجا جائے میری عبادت کیتی جائے میں خدا ہاں انا ربکم الاعلی کہ میں اعلی رب ہاں اس نے دعویٰ کیتا خدائی دا اور اس دے نال نال جدو بھی روئے زمین دے ہوتے کوئی انج دا ظالم اور جابر بادشاہ دنیا دے اندر آیا جن نمرود آیا تے ٹکر لین واسے جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ نے پیدا فرما دیتا سبحان اللہ فرماؤ جے فرعون آیا تے ٹکر لین دے واسطے اللہ نے جناب سیدنا موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا وقت گزردہ گیا ابو جال آیا تے ابو جال دے مقابلے دے اندر اللہ نے میرے نبی نو پیدا فرمایا ویلا گزردہ گیا وقت گزردہ گیا پھر کربلا دے اندر یزید نے کوہرام مچایا تے یزید دے نال ٹکر لین واسطے اللہ نے امام حسین نو پیدا فرمایا تو جدو بھی کوئی ظالم حکمران دنیا دے ہوتے آیا ہے ان دے مد مقابل اللہ نے انج دا ہی اپنا بندہ بھیجیا ہے اس نے 800 سال زندگی گزاری 400 سال حکومت کی تھی لیکن خدائی دعویٰ کر بیٹھا اور ادھے مقابلے دے اندر میرے اللہ نے جناب سیدنا ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا تقریباً کم و بیش 40 دے قریب قرآن پاک دے اندر حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر آیا جی تسی سبحان اللہ فرماؤ تو میں اللہ دا قرآن پڑھا اونچی سبحان اللہ فرماؤ اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا
اللہ کریم نے ارشاد فرمایا ذکر کرو کتاب دے اندر جناب حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا جڑے صدیق نبی سن جڑے سچے نبی سن اللہ دے برگزیدہ پیغمبر سن حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو کتاب دے اندر یاد کرو آپ دا ذکر خیر کرو 400 سال حکومت کرن واٹا آلہ والا 800 سال ٹوٹل عمر اس بے ایمان نمرود دی جدو خدائی دعویٰ کر بیٹھا انا ربکم العالی کہن لگا میں اعلیٰ اور ربا ہوں کہن لگا میری پوجا کیجئے جائے اپنی جناب شکل دے مجسمے بنا کے مختلف قبیلیاں دے اندر مختلف انہیں جگہ مختلف مقامات ہوتے اپنے مجسمے بھیج دیتے کہن لگا لوگو میری پوجا کریا کرو میری عبادت کریا کرو میں رب آؤں خدائی دعویٰ کر بیٹھا ویلاؤں گزردا گیا ہو اللہ نو گوارا نہ ہویا میرے اللہ نے پھر کرم کیتا ہو حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دے باپ دا نا تارخ آپ دی ماں دا نا یمیلا ہے آپ دی ماں بھی بڑی شان والی ہے آپ دے ابو جان تارخ بھی بڑی شان والے نے کیونکہ میرے نبی نے فرمایا میرا نور جنہ پشتان دے وچوں آیا ہے او سارے باپ بھی پاک نے جنہ ماما دے رحمہ والو منتقل ہوندہ جناب سیدہ آمینہ میری ماں تک میرا نور پہنچاؤ او ساریاں ماما بھی پاک نے حضرت تارخ دی سلب دے وچوں نکلے حضرت امیلہ دے شکم دے اندر آئے ویلا گزردہ گیا نمرود ایک رات اپنی سلطنت دے اندر آرام پیا کردہ آئے انہیں رات نو خواب ویکھیا ہے خواب کی ویکھیا ہو آسمانہ دے ہوتے ایک چاند ایک سورج ایک جناب تارے چمک دینے پہ چاند بھی بڑی آب و تاب نال چمک دا پہ آؤ سورج بھی بڑی آب و تاب دے نال چمک دا پہ آؤ تارے بھی چمک رہنے انہاں تاریاں دے بچو ایک تارہ طلوع ہو جاؤ جس تارے دی روشنی ساریاں دے ہوتے غالب آ گئی چاند ہوتے بھی غالب آ گئی سورج ہوتے بھی غالب آ گئی حتیٰ کہ ساری دنیا دے اندر اس ستارے نے روشنی کر دیتی جدو صبح دا سفیدہ نمودار ہو جاؤ اس بے ایمان فرعونی جسے فرعونی ذہن رکھن والا ہو اس نمرود بے ایمان نے ساری جناب اپنے نجومی تے کہان ایک جگہ دے کٹھے کی تے کہنے لگا میں رات نو خواب وکھیا ہے ایک چاند طلوع ہویا ہے ایک سورج طلوع ایک چاند تے سورج دے سامنے ایک ستارہ طلوع ہویا ہو جیڑا جناب سورج دی روشنی تے بھی غالب آیا ہو چاند دی روشنی دے تے بھی غالب آیا ہو جن دی روشنی دے نال ساری دنیا چمک گئی تسو میرے خواب دی تعبیر کی ہے سارے نجومے تے کہاں تے جادوگر کہنے لگے بادشاہ تیار ہو جاؤ جو تو ایک خواب ویکھے آئے تیرے خواب دی تعبیر ہے ایک بچہ تیری سلطنت وچ پیدا ہوئے گا تیری سلطنت نو ختم کرے گا ہر پسے اس بچے دا نام ہوئے تیری سلطنت کے اندر ایک بچہ پیدا ہوئے گا حضرات کہنے لگے کہ تیری سلطنت کے اندر ایک بچہ پیدا ہوئے گا تو مٹ جائے گا تیری حکومت مٹ جائے گی تیرا کم تمام ہو جائے گا جدو نمرود نے گل سنی نا تو نمرود کہنے لگا میں بچہ ہی نہیں پیدا ہون دینا میں بچہ پیدا ہی نہیں ہون دینا انہاں کہا بادشاہ تو کیویں روک سکنا ہے تو نہیں روک سکتا انہیں کہا کہ میں کلفو آرڈر جاری کرنا حکم نامہ جاری کرنا کہ اج تو بعد کوئی بندہ اپنی بیوی دے کول نہ جائے جیڑا دورانیہ تسی دسے اس دورانیہ دے اندر کوئی بندہ اپنی بیوی دے کولوں نہیں جائے گا کوئی بچہ پیدا ہوئے گا تو اس نو قتل کرا دیتا جائے گا بیٹی ہوئے گی تو اس نو زندہ رکھ لیا جائے گا نہ رہے گا بانس نہ بجے گی بانسری جدو میاں بیوی دا ملاپ نہیں ہوئے گا تے معاملہ ہی نہیں ہوئے گا تے بچہ کیویں آئے گا نجومی تے کہن کہن لگے بادشاہ جے تو خواب اے ویکھیا نا تے پھر معاملہ این جی
انہیں آکھیا میری سلطنت دے اندر میں جدا بچہ ہی نہیں ہون دیاں گا، لیکن میرا رب چاہے تے بغیر باپ تو عیسیٰ علیہ السلام نے بھی پیدا فرما سکتا ہے۔ سبحان اللہ دے بولو یار، کی ہو گئے وہ ڈرے بیٹھے جے یار، سبحان اللہ کہنے تے کوئی حرج نہیں یار۔ دراصل میری طبیعت آدھا کم کسے تے نہیں چھڑنا چاہیے، اج تو بعد میں آدھے ہتھیار کول آپ رکھاں گا، میں تے محفل تے جاواں تے میرے ہتھیار پورے ہوندے نے، لیکن میں اج ہتھیار تو بغیر ہاں سمجھ آ گئی انشاءاللہ آئندہ تو میرے ہتھیار پورے ہون گے، میدان غازی کو ہتھیار پورے ہونے چاہیے نے۔ تو بہرحال تسی تے سبحان اللہ فرماؤ نا، تسی میں نا سبحان اللہ انج دی سبحان اللہ مینوں وارے ہی نہیں کھاندے، اچھی بولو سبحان اللہ۔ ویکھو نا وڈے بھی بولن، بالاں دی چیخ زیادہ نکل، ایتھوں جدوں تہاڈی آواز نکلدی نا تے میرا اللہ فرماندا ہے گواہ ہو جاؤ میں انہاں بندیاں دی بخشش فرما دیتی ہے۔ اے اللہ دے ذاکر بن کے اسی جمعے والے دن آ نہ جو ہیں حضرات، انہیں آکھا کہ میں بچہ ہی نہیں پیدا ہون دینا، انہاں کہا بادشاہ یہ ہو ہی نہیں سکتا، انہاں کہا نہیں ہوئے گا۔ بہرحال کئی ہزار اس نے قتل کرائے بچے، کئی ہزار حمل گروائے، لیکن جنوں اللہ چاہے انہیں تے دنیا بچ آنا ہی آنا ہے۔ میرا دل کرتا ہے میں اسے گل دی ترجمانی میاں صاحب دے کولو کروا کے لے آواں، میاں صاحب نے بڑا مٹھا جہا ترجمہ کیتا ہے۔ میاں صاحب فرماندے نے، میاں صاحب نے بڑا مٹھا ترجمہ کیتا، پاندے نے ہر دم روے او خیال میرے وچ تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپ جگاوے تے قد کسے کولوں بجھدا۔ نمرود کہنے لگا میں انہیں آن نہیں دینا، کئی بچوں نے ضائع کرا دیتے، کئی بچے قتل کرا دیتے، اللہ دی شان ویلا گزردا گیا، حتیٰ کہ اس بے ایمان نمرود نے جناب بندیاں نو حکم دے دیتا سارے بندے جناب سارے بندے چلے جاؤ جنگل دے اندر۔ نمرود سارے کانے تے نجوم کہن لگے، نجومی تے کہن کہن لگے بادشاہ سلامت اے جڑی اج دی رات اس بچے نے اپنی ماں دے شکم دے اندر آ جانا ہے، تکڑا ہی ہو جاؤ۔ بادشاہ کہن لگا جن نے بھی میرے اس علاقے دے اندر میرے شہر دے اندر میری سلطنت دے اندر مرد نے سارے مرداں واسطے حکم ہے جنگل دے اندر چلے جان، عورتاں اپنے گھر دے اندر بند کر دتیاں جان، عورتاں گھر دے اندر بند ہو گئیاں، سارے مرد جنگل دے اندر چلے گئے۔ اللہ دی شان حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے والد گرامی حضرت طارق آپ بھی اس دی فوج دے اندر نے، آپ دی ڈیوٹی آپ دے بوئے دے اوتے لا دیتی گئی، آپ دی ڈیوٹی بھی آپ دے بوئے دے اوتے لا دیتی گئی۔ جدو رات دا ٹائم میرے اللہ دی شان حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے صلب اطہر وچوں نکل کے ماں دے شکم دے اندر آ گئے۔ لکھاں کوششاں کیتیاں نمرود نے میں اس بچے نو نہیں آن دینا، اللہ فرمایا نمرود تو نہ آن دیاں کوششاں کر لے، میں تدبیراں کرنا او بچہ کنات دے اندر آ کے روے گا۔ جو تو رات گزری نا تو سارے نجومی تے کان تے جادوگاری اکٹھے ہو گئے تے سارے متھا پھڑ کے بہ گئے۔ نمرود کہنے لگا کی ہویا جے؟ انہاں کہا بادشاہ جیڑی گل دا ڈر سی ہو گئی ہے۔ انہاں کہا کیویں؟ انہاں کہا بچہ ماں دے پیٹ وچ آ گیا ہے۔ سبحان اللہ، بچہ ماں دے شکم وچ آ گیا ہے۔ انہاں کہا ہیں میں تے بڑیاں چالاں چلیاں تے بڑیاں کوششاں کیتیاں، اے تے باوجود اے نہیں ہو سکدا۔ انہاں کہا بہرحال بادشاہ سلامت ماں دے شکم وچ آ گیا ہے۔ حضرات ویلا گزردا گیا، میرے اللہ نے انج دا کرم کیتا، حضرت امیلہ آپ دا پتہ ہی نہیں لگیا، 2 ماہ 4 ماہ 5 ماہ 7 ماہ گزر گئے، 9 ماہ گزر گئے، کسی بی بی نو بھی پتہ نہیں چلیا، بی بیاں تا درکنار
آپ دے خامد حضرت تارخ نو بھی پتہ نہیں لگیا کہ انہاں دے پیٹ وچ بچہ ہے. ویلا گزردا گیا. آپ نے فرمایا جے میں گھر وچ جنم دیاں گی تے میرے بچے نو ذبح کرا دین گے. آپ نکلیاں تے جنگل وچ چلیاں گئیاں. جنگل وچ غار ہے. غار دے وچ آپ نے اپنے بچے نو جنم دیتا. حضرات آپ دی ماں فرماندیاں نے کہ جدو میری گودی وچ میرا پتر ابراہیم آیا میں ویکھیا چن نالوں زیادہ حسین ہے. چن نالوں زیادہ حسین ہے. حضرات بہت خوبصورت بچہ. حضرت امیلہ فرماندیاں نے میں ویکھ ویکھ کے حیران. آپ فرماندیاں نے کہ کچھ دیر میں رکی پھر میں اتھوں نکلی. ایک میں پتھر لیا اور اگے رکھیا. اور بعض کتاباں میں یہ بھی لکھے ہے تاریخ روایتاں میں چاہتا ہے کہ خود بخود ہی پتھر ایک غیب دے وچ نمودار ہویا اور غار دے منہ تے آ گیا. او دے دہانے تے آ گیا. بند ہو گیا جی میں دروازہ لگ جاندہ ہے. آپ گھر تشریف لے گئیاں. 2 دنوں تو بعد پھر آپ دا چکر لگیا. حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ فرماندیاں نے میں اپنے گھر دے وچوں نکلیاں. میں ٹوری ٹوری جدو غار دے اندر آئی جدو میں جنگل دے اندر آئی میں دیکھیا غار دے ہوتے بڑا بھاری برکم پتھر. جدو میں پتھر دے آکے قریب ہوئی میرے دل دے اندر خیال پیدا ہو جاؤ تے پتھر بڑا بھاری ہے میں کی میں پیچھے ہٹاواں گی. آپ فرماندیاں نے تھوڑی جی قریب ہوئی پتھر خود بخود سائڈ تے ہو گیا. آپ دی اماں جان فرماندیاں نے میں کبجے وچ غار دے داخل ہو گئی. جدو میں غار دے اندر داخل ہوئی میں دیکھیا میرے پتر ابراہیم نے 2 جناب انگلاں منہ دے اندر پائیاں نے. ایک انگل دے وچوں شہد آندا ہے دوجی انگل دے وچوں جناب دودھ دیاں ناراں جاری نے. میں ویکھ کے حیران ہو گئی. ہاتھ غیبی وچوں آواز آئی میری بندی پریشان ہون دی لوڑ کوئی نہیں. انہوں دنیا میں چلے آن والے بھی اسی اندہ خیال رکھن والے بھی اسی. خیال رکھنا بھی ایسا ہے. انہوں دنیا میں بھی اسی لے کے آئیاں. حضرات آپ دی والدہ حیران رہ گئیاں آندیاں رہیاں. لیکن جدو وقت گزردا گیا 8 یا 9 سال دی آپ دی عمر ہوئی نا ایک دن ماں دا دل کیتا کہ میں آدھے پتر نو جنگل دی سیر کراواں. جنگل دی سیر کرا رہی نے آپ دی والدہ حضرت امیلہ. آپ نے جانور ویکھے بکریاں ویکھیاں تے ویکھ کے آندے نے اماں اے کی نے. آپ دی والدہ فرماندیاں نے بکریاں. انہاں نو کنے پیدا کیتا ہے؟ انہاں نو نمرود نے پیدا کیتا ہے. آپ دی والدہ نے انی گل سنی تے آپ نے فرمایا اماں مینوں کنے پالیا ہے؟ آپ فرماندیاں نے پتر میں تیری رب ہاں. رب دا مانا پالن ہار. پتر تینوں میں پالیا ہے. اماں تینوں کنے پالیا ہے؟ فرمایا مینوں میرے رب یعنی تیرے باپ نے پالیا ہے. اماں میرے باپ نو کنے پالیا ہے؟ فرمایا اونوں او دے رب نمرود نے پالیا ہے. اماں تے نمرود نو کنے پالیا ہے؟ جدو ماں نے انی گل سنی تے منہ جنگل پا لئی. آپ فرماندیاں نے اے یو بچہ ہے جندیاں خواباں بادشاہ خواب وچ ویندا رہیا ہے. اے یو بچہ جدیاں خواباں بادشاہ خواب دے اندر ویندا رہیا ہے. حضرات ویلا گزردا گیا. آپ نے ایہو ذکر آپ دے والد نو کیتا تے آپ فرماندے نے مینوں وکھا تے صحیح امیلہ او کیسا بچہ ہے جڑا کائنات دے اندر تشریف لے کے آیا ہے. آپ دے والد ٹورے ٹورے گھروں نکلے تے جدو جنگل دے اندر تشریف لے کے آئے آپ دے والد فرماندے نے میں ویکھے آئے جدو میں غار دے قریب ہویا بڑا بھاری برکم پتھر میں ویکھے اچانک پتھر آپ سائڈ دے اٹ گیا. پتھر سائڈ تے چلا گیا. اسی جدو اندر داخل ہو گئے آپ دے والد طارق فرماندے نے میں ویکھے خوبصورت حسین چہرہ اس نو جمال دا پیکر ایک بچہ آئے جڑے بچے نو میں ویکھ کے حیران رہ گیا. میاں صاحب فرماندے نے سورج وانگ اے سورج وانگ اے نورانی میں تھا تے نظر نہ کیتی جاوے پتھر دل والا تے اکھیں
پانی آوے آپ فرماندے نے حسین و جمیل چہرہ میں بے کے حیران رہ گیا میرے نبی جدو معراج تو واپس تشریف لے کے آئے میرے آقا جدو الانبیاء ابراہیم علیہ السلام دیاں شانوں بیان کیتی جا رہے صحابہ آندے نے سونے جے ابراہیم نو ویکھنا ہوئے تو کیویں ویکھیے میرے نبی نے فرمایا صحابہ جنہیں ابراہیم نو ویکھنا ہے او مینوں ویکھ لوے انجے یہ جنہیں ابراہیم نو ویکھ لیا فرمایا جنہیں ابراہیم نو ویکھنا مینوں ویکھ لوے او انجے یہ جنہیں اس نے ابراہیم علیہ السلام نو ویکھ لیا ہے فرماندے نے میرے نال اونا دی مشابت مل دی ہے میرے نال اونا دا چہرہ مل دے حضرات او سیدنا ابراہیم علیہ السلام آپ دے والد فرماندے نے حسن و جمال دے پیکر فرماندے نے انہیں انہوں گھر نہیں رہن دینا جدو فرماندے نے انہیں انہوں غار چ نہیں رہن دینا گھر لے کے گئے نا جدو آپ نو سیدنا ابراہیم علیہ السلام رات ہوئی آپ نے ویکھیا ہے چن چڑھے آپ نے فرمایا اماں ایک ہی یہ ساڑا رابے آکھیا آہو اے رابے جدو چن ڈوب گیا نا آپ آندے نے اماں جڑا ڈوب جائے رب نہیں ہوندہ سورج چڑھیا آندے نے اماں ایک ہی یہ فرماندے نے پتر اے بھی ساڑا رابے سورج شام نو غروب ہویا آندے نے اماں جڑا لوک چھپ جائے او رب نہیں ہوندہ تارے آئے اماں ایک ہی نے فرمایا چھوٹے چھوٹے رب نے جدو تارے بھی ختم ہو گئے آندے نے اماں جو ختم ہو جائے اور رب نہیں ہوندہ رب کوئی اور ہے آپ دے والد بھی سمجھ گئے آپ دا باپ بھی سمجھ گیا کہ اے ہوئی بچہ ہے جدے بارے نمرود خواب ویندہ رہے حضرات ویلہ گزردہ گیا حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے تبلیغ دا سلسلہ ہی شروع کروں کیتا آپ دا چاچا کہنے لگا پتر ابراہیم اے ویخ تیرے کزن میرے پتر بت لے کے جاندے نے بیٹا اس ساڑے خدا نے اسی انہاں دی پوجا کرنی ہے تے پترا میں بت گر بھی ہاں بت فروش بھی ہاں اور بتاں دی پوجا بھی کرنا بنانا بھی ہاں پوجا بھی کرنا بیچنا بھی ہاں تے پتر میرے بت بنے بنے بڑی دور دور جاندے نے لوگ بڑے پسند کردے نے تے تم ہی لینا ذرا بت تے انہوں جا کے فروخت کر کے آ حضرت ابراہیم علیہ السلام فرمایا چاچا یہ رستہ میں نو صحیح نہیں لگدا انہاں کا پتر انج دیاں گلاں نہ کر تو بت لے تے جا فروخت کر کے آ چاچا میں ہوکا کی لانا ہے فرمایا بڑا سونا ہوکا لامی کمی اے نفع بھی دیندے نے اے نقصان بھی دیندے نے اے کپڑے بھی دیندے نے اے ہر شاید دیندے نے تے تیرے بڑا بت وکے گا چاچا جی ٹھیک ہے حضرات بتاں نو لیا تے لے کے چلے گئے آپ دے کزن بڑی تعریف کر دینے بتاں دی لیکن ابراہیم علیہ السلام مدڑے منہ سٹیا تے لتاں تو پھڑیا تے آپ فرماندے نے لوگو بت لے لو جڑے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے نہ روٹی دے سکدے نے نہ پانی دے سکدے نے نہ اولاد دے سکدے نے انہاں نوں سنائیے تے سن دے کوئی نہیں انہاں نوں بلائیے تے بول دے کوئی نہیں انہاں نوں کھوائیے تے کھاندے کوئی نہیں لوگو بت لے لو جڑے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے انج کر کے بتاں دی بے حرمتی کیتی جا رہے بتاں دی تذلیل کیتی جا رہے ایک وڈیری اماں نے سر کٹ کے کرو اپنی کندھ تو دیوار تو بولی وے نوجوانا ایک بت مینوں دے جاؤ آپ نے فرمایا اماں تیرا پرانا بت کتھے وے کہ پترا میرا پرانا بت چوری ہو گیا ہے آپ نے فرمایا اماں جڑا اپنے آپ دا خیال نہیں رکھ سکدا وہ تیرا کی خیال رکھ سکدا جڑا اپنے آپ دا خیال نہیں رکھ سکدا تیرا کی خیال رکھ سکدا ہے اماں کہن لگی وے پترا تو بت ویچن آیا کہ میری صلاح کرن آیا ہے اماں چھڈ نہ بتاں نو کوئی ہور ہی خدا ہے اماں کہن لگی او کنج دا خدا ہے فرمایا اماں او خدا وہم گمان تصور تخیل چ نہیں آندا وے پترا او رب دی شان کی ہے آپ نے فرمایا
मां और रब दी ये शान है, बंदा सारी जिंदगी गुनाह करता रहे ना तो एक बारी सजदे विच पै के आखे सुबहान रब्बे यल आला, या अल्लाह तू पा के ते मेरे गुनाह माफ कर दे। एक बारी सजदे विच डिगन दे नाल अल्लाह जिंदगी दे सारे गुनाह माफ फरमा देंदा है। वे पुत्रा एडा चंगा रब ते मैनू उस रब नाल मुलाकात नहीं करांदा। आपने फरमाया अम्मा फिर पढ़ ले मेरा कलमा। आपने अम्मा नू कलमा पढ़ाया ते वासल बिल्ला कीता। हजरात अम्मा नू अपने रंग दे विच रंगिया। जदों अपने रंग विच रंगिया हजरत इब्राहिम अलैहिस्सलाम शाम नू जदों घर गए ते बुतां दा बुरा हाल, रब्बां दा बुरा हाल कीता। चाचा कहन लगा पुत्रा एक ही हाल किया, एक भी नहीं विकिया ना चाचा, एक भी नहीं विकिया। मैं बड़े होके लाए। पुत्र तू होके किवें लांदा से? मैं आंदा सा लोगों बहुत लै लो जेड़े ना सुनते ने ना बोलते ने ना खांदे ने ना नफा देंदे ने ना नुकसान देंदे ने। कहन लगा पुत्रा इंज किन्ने बुत लैने सन, इन्हां दी तारीफ करनी सी, इंज तेरे कोल किसे नहीं बुत लैने। ते आपने फरमाया चाचा मैं सही होका देता है, तुम्हें बंदा बन जा, गल चंगी आ, तुम्हें बंदा बन जा, गल चंगी आ। उन्हें कहा पुत्र मैं जेड़े रस्ते च चलिया मैं बिल्कुल सही चलिया। हजरात मैं छोड़ा मुक्तसर करा, वक्त गुजरता गया, कौम का मेला आ गया। कुछ लोगों ने आपको कहा कि इब्राहिम साढ़े नाल चलो तुहानू मेला विखाइए। आपने फरमाया इन्नी सकीम, मैं बीमार हाँ, मैं नहीं जाना। उन्हें कहा अच्छा मतलब की सी, तुसी जाओ मेले ते जेड़े तुसी ए खुदा सजा के रखे ने ना, वेख्या जे इन्हां दा हशर की करदा। हजरात कौम चली गई मेले ते। आपने कुहाड़ा लिया जाके बुतां दा बुरा हाल कर दिता। वो किसी दे अगे लड्डू, किसी दे अगे गुलाब जामुन, किसी दे अगे रसगुल्ले, किसी दे अगे कोई मिठाई, किसी दे अगे कोई मिठाई। आपने जनाब बुरा हाल किया। किसी दा सिर वड्डिया, किसी दी बांह वड्डी, किसी दी लत्त कट्टी, किसी दा कुछ किसी दा कुछ, ते कुहाड़ा वड्डे दे मोढे ते रख दिता ते घर आ गए। जदों कौम आई ना तो उन्हां आके पूजा पाठ करते सन मेले तो आद्या खुदावां दी झूठियां बुतां दी। जदों गए ना उधर उन्हां वेख्या रब्बां दा बुरा हाल। उन्हां आख्या भी ये इब्राहिम ने इन्हां दा बुरा हाल किया। उन्हें सैयदना इब्राहिम अलैहिस्सलाम कोले आए, कहन लगे इब्राहिम साडे रब्बां दा तू ये हाल किया है। आपने फरमाया इन्हू कोलों पुछ लो किन्ने इन्हां दा ये हाल किया है। उन्हें आख्या इब्राहिम साड़िया बुतां दी तू तजलील करना, इन्हों बुरा है आखना है, सानू पक्की रिपोर्ट इन्हां दा बुरा हशरे हाल तू ही कीता होवेगा। हजरत सैयदना इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया ए बड़े कोलों पुछ लो इन्हां दा हशर किन्ने कीता है। सारे बोल के कहन लगे इब्राहिम ते बोलदे कोई नहीं। आपने फरमाया चले हुए जेड़े बोलदे कोई नहीं उन्होंने रब मन्नी जांदे, जेड़े बोलते कोई नहीं उन्होंने रब मन्नी जांदे हो। तुहाडी अकल ही नहीं मारी गई, तुहाडी मत ही मारी गई है। लेकिन उन्होंने कोई समझ ना आई। चाहिए सी भी वो राय रस्ते आ जाते। उन्होंने सैयदना इब्राहिम अलैहिस्सलाम की मुखालफत शुरू कर दी थी। आपने फरमाया भी आ जड़ा वड्डा है ना जिंदे मोढे ते कुहाड़ा है, इनू पूछो इन्हां दा हाल किन्ने कीता है। वो एक सियाणा जिहा बंदा विचों खड़ा होया, उन्हें है इब्राहिम तेरा चाचा बुत बनांदा है, बुत वेचदा है, इन्हां दी पूजा करदा है, तू सियाणे घर दा मुंडा है ते तू आपे दस भी एक दे बोले ने। आपने फरमाया यही तो तुहानूं मैं समझाना भी जेड़ा बोलदा नहीं उहनूं तुसीं रब मन्नी फिरदे हो, जेड़ा बोलदा नहीं उहनूं तुसीं रब मन्नी फिरदे हो। लेकिन जिन्हों अल्लाह वाले बुलावन वो बोल भी पैंदा है। दाता गंज बख्श अली हजवेरी ने लाया ना जो डेरा रावी के कंडे ते आके, ते रावी के कंडे ते बहुत ज्यादा इन्हां दे बुत खाने सन, इन्हां ने बुत सजाए हुए सन। सुबह सुबह उन्होंने निकलना ते आके उन्हां दी पूजा पाठ करनी। और उन्हां दे एक दस्तूर सी कि जिहड़ी बच्ची दी नवी नवी शादी होंदी सी ना, उन्होंने को थाल देने, लड्डुआं दे के जा ते पुत्तां दे सामने चढ़ावा चढ़ा के आ। उन्हें जाना बुत्तां दे सामने चढ़ावा चढ़ाना ते वापस आ जाना।
ਇੱਕ ਦਿਨ ਸਵੇਰ ਸਵੇਰ ਉਹ ਬੱਚੀ ਨਿਕਲੀ ਨਹੀਂ ਨਵੇਲੀ ਦੁਲਹਨ, ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੇ ਤਾਜ਼ੇ ਤਾਜ਼ੇ ਲੱਡੂ ਬਣਾਏ ਨੇ, ਐਡਾ ਥਾਲ ਫੜਿਆ ਤੇ ਬੁੱਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਈ ਤੇ ਬੁੱਤ ਨੂੰ ਜਾ ਕੇ ਆਂਦੀ ਏ ਕਿ ਇਹ ਖਾ ਲੈ। ਬੁੱਤ ਸੀ ਕੀ ਖਾਵੇ, ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਵੀ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਟੁਰੇ ਗਏ। ਜਦੋਂ ਬੱਚੀ ਬੋਲੀ ਨਾ, ਹੁਣ ਉਹ ਬੁੱਤ ਸੀ ਉਹਨੇ ਕੀ ਖਾਣੇ ਸੀ, ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪੜਿਆ ਤੈਨੂੰ ਆਂਦੀ ਖਾ ਲੈ ਤੇ ਫਿਰ ਖਾ ਹੀ ਲੈ। ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਦੋਂ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇ ਖਾਧੀ ਹੀ ਜਾਵੇ। ਬੱਚੀ ਵੇਂਦੀ ਰਹਿ ਗਈ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਬਸ ਕਰ, ਹੁਣ ਸਾਰੇ ਹੀ ਖਾਣੇ। ਉਹ ਰੁਕ ਗਿਆ, ਅੱਧੀ ਥਾਲ ਖਾ ਗਿਆ। ਉਹ ਬੱਚੀ ਦੌੜੀ ਦੌੜੀ ਘਰ ਗਈ ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਜਿਹੜੇ ਮੈਂ ਲੱਡੂ ਲੈ ਕੇ ਚੜਾਵਾ ਗਈ ਸੀ ਨਾ, ਉਹ ਅੱਧੀ ਥਾਲ ਖਾ ਗਿਆ ਬੁੱਤ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵੀ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਅੱਜ ਤੱਕ ਇੰਜ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਬੁੱਤ ਤੇ ਖਾਂਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਕਿਵੇਂ ਖਾ ਗਿਆ। ਉਹ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋਏ। ਅਗਲੇ ਦਿਨ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਤੂੰ ਮੁਜਰਮ ਹੋਵੇਂਗੀ ਜੇ ਬੁੱਤ ਲੱਡੂ ਨਹੀਂ ਖਾਣਗੇ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਬਣਾਓ ਲੱਡੂ। ਉਹਨਾਂ ਨੇ ਲੱਡੂ ਬਣਾਏ ਤੇ ਸਵੇਰ ਸਵੇਰ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਬੁੱਤ ਤੇ ਲਿਆ ਕੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ। ਬੈਠ ਜਾਓ, ਇੱਥੇ ਅੰਦਰ ਥੱਲੇ ਜਗ੍ਹਾ ਹੈਗੀ ਹੈ, ਉੱਤੇ ਜਾਣ ਦੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਅਜੇ ਨਹੀਂ ਹੈਗੀ। ਬਾਹਰ ਵੀ ਵਿਹਲੀ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਅੰਦਰ ਵੀ ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਹੈ। ਛੁਪੋ ਕਈ ਬੰਦੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਇਸ ਜੁਮੇ ਵੀ ਐਲਾਨ ਕਰਨ। ਨਹੀਂ ਮੀਆਂ ਐਸੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹੜਾ ਕੋਈ ਆਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਮੈਂ ਕੋਈ ਐਲਾਨ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਲੇਕਿਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾ ਛੱਡੋ। ਆਈ ਸਾਹਿਬ ਬਾਹਰ ਵੀ ਜਗ੍ਹਾ ਪਈ, ਅੰਦਰ ਵੀ ਪਈ, ਕਈ ਬੰਦੇ ਉਵੇਂ ਹੀ ਉੱਤੇ ਚੜ੍ਹਦੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਨਜ਼ਰ ਨਾ ਆਈਏ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਦਾਤਰੀ ਨੂੰ ਇੱਕ ਪਾਸੋਂ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ ਆਵਾਮ ਨੂੰ ਦੋ ਪਾਸੋਂ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਬਚਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਲੇਕਿਨ ਜਿੰਨੇ ਜੋ ਦੇਣਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਨੂੰ ਦੇਣਾ ਤੇ ਸਵਾਬ ਪਾਣਾ ਹੈ। ਹਜ਼ਾਰਾਂ ਮਨ ਮਿੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਆ ਜਾਣਾ, ਜਿਹੜਾ ਜੋੜ ਜੋੜ ਕੇ ਰੱਖੀ ਜਾਣਾ, ਇਹ ਪਿਛਲਿਆਂ ਨੇ ਖਾ ਜਾਣਾ ਤੇ ਤੇਰੇ ਇੱਥੇ ਕੀ ਆਣਾ, ਕੱਖ ਨਹੀਂ ਆਣਾ। ਜਿਹੜਾ ਦੇ ਕੇ ਜਾਏਗਾ ਉਹ ਬਚ ਜਾਏਗਾ। ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖਣਾ। ਜਿਹੜੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਖਿਆ ਮਰਨ ਦਿੱਤਾ, ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਭੁੱਖਾ ਮਰਨ ਦੇਵੇ। ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਜਦਾਦ ਜੋੜੀ ਜਾਣਾ ਕੋਈ ਅੱਲਾਹ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ, ਤੇ ਆਂਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਕੋਠੀਆਂ ਬੈਂਕ ਪਾ, ਮੇਰਾ ਬੜਾ ਬੇਲੀ, ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕੰਮ ਆਏਗਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰਾ ਅੱਬਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕੀ ਜੋੜ ਕੇ ਗਿਆ ਸੀ? ਕਹਿੰਦਾ ਅੱਬਾ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਦਾ ਸੀ, ਲੂਮਾਂ ਲਾਈਆਂ ਸਨ ਤੇ ਕੱਖ ਨਹੀਂ ਰਿਹਾ ਸਾਡੇ ਕੋਲੇ, ਤੇ ਮੈਂ ਸਾਰਾ ਆਦੇ ਸਿਰ ਤੇ ਕਮਾਇਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਭੁੱਖਿਆ ਨਹੀਂ ਮਰਨ ਦੇਵੇਗਾ, ਤੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਕਿਵੇਂ ਭੁੱਖਾ ਮਰਨ ਦੇਵੇ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਜ਼ਿਹਨ ਚੋਂ ਕੱਢ ਦਿਓ। ਜਦੋਂ ਕੱਢ ਵੇਖੋ ਨਾ, ਇਹ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਨਾਲ ਮੈਂ 3-4 ਦਿਨ ਪਹਿਲੇ ਹੱਸਦਾ ਪਿਆ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿੰਨੀ ਸ਼ਿੱਦਤ ਦੀ ਗਰਮੀ ਸੀ ਤੇ ਰੱਬ ਨੇ ਇੰਜ ਪਾਸਾ ਪਲਟਿਆ। ਇਹ ਪਿੱਛੇ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਕਿ ਰਾਤ ਨੂੰ ਸੌਂਦੇ ਸਾਂ ਤੇ ਅਜੇ ਵੀ ਰਾਤ ਨੂੰ ਉੱਤੇ ਨਾ ਚਾਦਰ ਓੜ ਨਹੀਂ ਪੈ ਜਾਂਦੀ, ਸਰਦੀ ਜਿਸਮ ਨੂੰ ਲੱਗਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਰੱਬ ਜੂਨ ਦੇ ਵਿੱਚ ਸਰਦੀ ਪੈਦਾ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਔਰ ਉਹ ਬਰਫ਼ਬਾਰੀ ਹੋ ਰਹੀ ਹੈ। ਰੱਬ ਚਾਹਵੇ ਤੇ ਗਰਮੀ ਨੂੰ ਸਰਦੀ 'ਚ ਬਦਲ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਮਹਿੰਗਾਈ ਨਹੀਂ ਤੋੜ ਸਕਦਾ ਰੱਬ। ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਆਪ ਸਿੱਧੇ ਹੋਈਏ, ਆਦੇ ਕਰਤੂਤ ਸਿੱਧੇ ਕਰੀਏ ਤੇ ਕੰਮ ਸਿੱਧੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਫਿਰ ਹਜ਼ਰਾਤ ਉਹ ਕੌਮ ਆ ਗਈ ਸਾਰੀ, ਉਹਨਾਂ ਕਹਿੰਨੂੰ ਕਹਿ ਖਾਵੇ ਲੱਡੂ। ਬੱਚੀ ਕਵੇ ਖਾ ਲੈ, ਬੁੱਤ ਕਿਵੇਂ ਖਾਵੇ। ਦਾਤਾ ਗੰਜ ਬਖਸ਼ ਅਲੀ ਜਵੇਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਪਿੱਛੇ ਆ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਉਹ ਬੱਚੀ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਬੜੇ ਬੜੇ ਗੁਰੂ ਤੇ ਜਨਾਬ ਬੁੱਤ ਜਿਹੜੇ ਵੇਚਣ ਵਾਲੇ ਸਨ, ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਬੱਚੀ ਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਬੜੇ ਬੁੱਤ ਬਣਾਏ ਨੇ, ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਨੇ ਨਹੀਂ ਖਾਦੇ ਲੱਡੂ, ਇਹਨੂੰ ਆਖ ਖਾ ਲੈ। ਅੱਜ ਅਸੀਂ ਵੀ ਵੇਖੀਏ ਇਹ ਕਿਵੇਂ ਬੁੱਤ ਲੱਡੂ ਖਾਂਦੇ ਨੇ। ਬੱਚੀ ਨੇ ਬੜਾ ਆਖਿਆ ਪਰ ਬੁੱਤ ਲੱਡੂ ਖਾਂਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਬੱਚੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਬਾਬਾ ਹੁਣ ਆ ਜਾਓ, ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਦੇ ਮੇਰਾ ਪੁੱਤ ਲੱਡੂ ਖਾ ਲੇਗਾ। ਦਾਤਾ ਗੰਜ ਬਖਸ਼ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਪਿੱਛੇ ਖੜੇ ਆਓ। आपने फरमाया पुत्ता लड्डू खा ले। इन्ना आखन दी देर पुत ने लड्डू खाने शुरू कर दिते, सारे हैरान रह गए। उन्हें आख्या अज तक पुत्ता ने लड्डू खाते कोई नहीं, एक इंज दा बाबा जड़ा इन्हों लड्डू खुआई जा रहे आओ। कहन लगे बाबा ये किवें तेरी गल मन्नी जा रहे। आपने फरमाया मैं रब दी कदे नहीं मोड़ी, रब ने मेरी कदे नहीं मोड़ी। असी अपनी जुबान चो आप नहीं बोलते, साड़ियां जुबाना विचों अल्लाह बोलदा। असी नहीं बोलते, साड़ियां जुबाना विचों अल्लाह बोलदा है। क्योंकि हदीस कुदसी है, मेरे नबी ने फरमाया जदों बंदा अल्लाह का जिक्र कसरत दे नाल करदा है, नफल कसरत दे नाल पढ़दा है, अल्लाह उहदे हाथ बन जाता है, अल्लाह उहदे पैर बन जाता है, अल्लाह उहदी जुबान बन जाता है। फिर जारी तौर जुबान उस बंदे दी हलदी है, विचों बोलदा अल्लाह है। जारी तौर जुबान बंदे दी हलदी विचों बोलदा।
یار اے تے داتا گنج بخش دی گل میں تنوں مدینے نہ لے جاواں اکرمہ ابو جال دا پتر استاد محترم اکرمہ ابو جال دا پتر باپ کہنے لگا ابو جال پتر تو بڑا خوبصورت ہے تے او دے سامنے نہ جائیں نہیں تو دین دے کے بیٹھ جائیں گا آکھیا ابا میں آپ خوبصورت ہوں تے میں بڑی آپ ایٹم ہاں تے ابا میں باپ دادے دا دین نہیں دینا میں آپ بڑا ہوشیار ہاں ابو جال کہنے لگا پتر ہوشیار ہے تو ہوشیار ہو کے رویں او محمد نو جڑا ویکھ لیندا ہی نا پھر ساڈے جوگا نہیں رہ جاندا پھر اوندا ہی ہو جاندا ہے پھر اوندا ہی ہو جاندا ہے اللہ دی شان ویلا گزردا گیا اکرمہ انج کر کے گلیوں گلیاں رہا اگو میرے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم بھی گلی دے اندر تشریف لے کے آگئے اس اکرمہ نے ویکھیا میرے نبی دا چہرہ جدو ودوہا دا چہرہ ویکھیا واللیل دیاں ظلفاں دی علم نشرہ دا سینہ ویکھیا ویکھ کے میرے آقا دا دیوانہ ہو گیا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ویکھی جاوے اپنے باپ دا حکم یاد آیا میرے باپ نے منع کیتا سی خبردار اس محمدیاں گلاؤں وچ نہ آویں ابو جال نے دوڑ لانی شروع کر دی تھی دوڑا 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 جناب پانی دے اندر چلا گیا میں آج ڈوب کے مر جانا ہے پر محمد دا غلام نہیں بننا انہیں جا کے دریا دے وچ چھلانگ لائی جدوں ندی دے وچ جا کے چھلانگ لائی اللہ فرمایا پانیاں انہوں ڈوبن نہیں دینا اندے دے نگاہ میرے محمد دی پہ گئی پانیاں انہوں ڈوبن نہیں دینا انج کر کے لہرہ نے چکیا تے چکے بار سڑیا پھر انہیں دوڑ لائی دوڑ دا اپنے پت خانے دے اندر آ گیا پتانوں کہنے لگا میں نو بچا لو میں محمد دا کلمہ نہیں پڑھنا میں اپنے باپ دادے دا دین نہیں دینا اج لگدا ہے محمد دا جادو میرے تے بھی چل گیا ہے اج لگدا ہے میں انہاں دے نینا دے وچوں عشق دا جام پی لینا ہے تسی میرے خدا ہو اسی سارے تہاڈی پوجاؤں کرن والے ہاں اج مینوں بچا لو محمد دے جادو تو صلی اللہ علیہ وسلم بڑا رو رہا تے گریہ زاری کیتی جا رہا گریہ زاری کیتی جا رہا پھر بوتاں دے وچوں آواز آئی اکرمہ بلکھے وچ نہ رمی اسی سارے جھوٹے وہ محمد بھی سچا ہے جدے جڑا ودا رب وہ بھی سچا محمد بھی سچا ہے تو اندر رب بھی سچا ہے حضرات اکرمہ آیا میرے مصطفیٰ دی بارگاہ آ کے میرے نبی دے بازو تو پھڑیا تے ندی تے لے کے گیا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم او پار ویکھو نا کی پہ ہے میرے نبی نے فرمایا پتھر پہ ہے تفسیر کبیر 3واں سپارہ کہنے لگا اشارہ کرو تواڈے اشارے تے آوے نا تے میں تیرا کلمہ پڑھ لانگا میرے نبی نے فرمایا بس بولو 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 میرے نبی نے فرمایا بس کہنے لگا جی بس اشارہ تے کرو میرے نبی نے انج اشارہ کیتا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اشارہ کیتا شہادت دی انگل دا اس انگل دا اشارہ کیتا جڑی انگل دا اشارہ ہو جائے تے چاند دے دو ٹوٹے ہو جاندے نے جس انگل دا اشارہ ہو جائے تے سورج اثر دے مقام دے آ جاندے جس انگل دا اشارہ ہو جائے تے درخت تے پہاڑ آپ دے اشارے تے چلن لگ پیندے نے اس انگل دا اشارہ ہو جاؤ جس انگل دا اشارہ ہو جائے تے جانور بھی چلن لگ پیندے نے اس انگل دا اشارہ ہو جاؤ جس انگل دا اشارہ ہوئے تے گونگے بھی بول پیندے نے میرے نبی نے شہادت دی انگل دا اشارہ کیتا ادھر جناب پتھر چلیا تے اس کنارے دے آیا کہنے لگا اشارہ کرو تے دوجے کنارے تے چلا جائے میرے نبی نے اشارہ کیتا تے دوجے کنارے تے چلا گیا اے پانی تے پتھر ترا جان دائے اے پانی تے پتھر ترا جان دائے ان بولیانو بھلا جان دائے ان بولیانو بھلا جان دائے
گونگیاں تھی گلا پرا جان دائے گونگیاں تھی گلا اکرما نے میرے نبی دا کلمہ پڑھ لیا جدو کلمہ پڑھیا حضور دا غلام بن گیا تے جڑے بتاں نو بلانا چاہن بت بول بھی پیندے نے بت بول بھی پیندے نے کیونکہ اگے حج دا مہینہ آ رہا ہے ان دنوں میں حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر ہوتا ہے میں جتھے گل نو ختم کیتا ہے اگلے جمعے اتھوں شروع کرنی ہے لیکن اس تو پہلے یہ میرے ضروری میرا حق بھی بنتا ہے کہ میں تانوں مسئلے تو آگاہی دیواں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے کہ حضور فرمایا عید والے دن اللہ نو کوئی بندے دا عمل اینا پسند نہیں ہوندا جنہ قربانی دا جانور پسند ہوندا ہے اللہ نو کوئی اینا عمل عید والے دن قربانی والے دن بندے دا کوئی پسند نہیں ہوندا پاویں 100 دیگ لے کے چاڑے تے صدقہ کر دے وے نا رب نو اونا او عمل پسند نہیں جڑی انہیں 100 دیگ چاڑی ہے کہ جنہ انہوں قربانی دے جانور دا خون بہانا رب نو پسند ہے اور میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ قیامت والے دن او جانور اپنے سنگاں دے نال اپنے گوشت پوست دے نال اپنی کھال دے نال حتیٰ کہ روایتاں وچ آندا ہے اپنی گوبر دے نال اور مینڈا اپنی مینگن دے نال اللہ دی بارگاہ وچ آوے گا اور بندے دے جتھے عمال نامہ تلدا ہوئے گا نا اوتھے آکھن گے یا اللہ سانو انہاں نے قربان کیتا سی اون دا گوشت پوست ہر شے او دی نیکیاں وچ رکھیا جائے گا حتیٰ کہ روایت وچ آندا ہے کہ مینگن جڑی بکری دی ہوندی یا بکرے دی اونوں وی اون دی نیکیاں لے پاسے رکھا جائے گا اون دا اینا مینگن دا وزن ہوئے گا جنہ احد پہاڑ دا ہے کنا وزن ہوئے گا جنہ احد پہاڑ دا ہے گوبر دا اینا وزن ہوئے گا قربانی والے جانور دا جنہ احد پہاڑ دا ہے گناہ کٹ جان گے نیکیاں زیادہ ہون گیاں اللہ فرمائے گا تو میرے نبی دی سنت عمل کردہ رہے ہیں قربانی کردہ رہے ہیں تینوں میں طاقت دیتے سی فرمایا جا تیرے سارے گناہ معاف کر کے تینوں جنت عطا فرما دیتی ہے میرے نبی نے فرمایا کہ خوش دلی دے نال خوش طبع نال قربانی کریا کرو فرمایا قیامت والے دہاڑے جدو سوا نیزے تے سورج ہوئے گا تانبے دی زمین نفس نفسی دا عالم ہوئے گا میرے نبی نے فرمایا جدو پل صراط تو لوگ گزر دے ہون گے نا تے جڑیاں تواڑیاں قربانی والیاں او سواریاں ہون گیاں نا جڑے قربانی والے جانور ہون گے او فرمایا پل صراط تے آ کے تواڈی سواری بنن گے تانوں پل صراط کراس کر دین گے شغل دی گل ہے کئی بندے جاندے نے یہ آندے نے یار انہاں نے پل صراط تے سواری بننا ہے وہ کئی بندے اتنے چڑھ کے بہ جاندے نے وزن چک سکدا ہے کہ نہیں چک سکدا بھائی حکم ہے میرے نبی نے فرمایا موٹا تازہ ہوے فربا ہوے موٹا تازہ ہوے ہڈیاں دی مٹھ انچ دا جانور نہ ہوے جندے کول ٹریا ہی نہ جاوے ایسے جانور دی قربانی نہیں ہوے گی انے جانور دی قربانی نہیں ہوے گی ہیں تے قیامت دا دن ہوئے گا وہ موٹا تازہ جانور ایڈا کو پاورفل ہو جائے گا نا کہ 7 بندے ہوندے تے بہ جان گے انہوں کوئی بھی پتہ نہیں چلے گا اور قربان کرن والیاں نو پل صراط کراس کرا دے گا اے وے قربانی کرن والے دی فضیلت اندے ہوتے میں بڑیاں حدیثاں لے کے لے آیا اینے 2-3 کاغذ میں پھر کے لے آیا لیکن تانوں سارے نہیں سنانے دے کے ایک ہی چاول چکھاوی دے اے فضیلت حدیث سنائیے ہن سنو میرے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جیڑا بندہ قربانی نہیں کرتا طاقت ہوندیاں سندیاں قربانی نہیں کردا اس بندے نو کوئی لوڑ نہیں ساڈی عیدگاہ والے آن دی او عید نہ پڑے فرمایا انہوں عیدگاہ والے آن دی ضرورت ہی کوئی نہیں ساڈا لگدا ہی کچھ نہیں سمجھ لگی میرا خیال ہے تانوں میرے نبی نے فرمایا کہ جڑے بندے قربانی دی طاقت ہوئے اور وہ قربانی نہ کرے انہوں عیدگاہ والے آن دی لوڑ نہیں صحابہ عرض کیتی آقا کیوں فرمایا ساڈا لگدا ہی کچھ نہیں قربانی کردا تے پھر ساڈا سی
हुण दो हदीसां हो गईयां। हुण सुनो कुर्बानी किंदे ते वाजिब है। जो हुक्म ज़कात दा ਉਹੀ हुक्म कुर्बानी दे जानवर दा है। ज़कात दा की हुक्म है कि जेड़े बंदे कोलों 52.5 तोले चांदी या 7 तोले 7.5 तोले सोना जेड़े बंदे कोल मौजूद है, ऐसे बंदे ते कुर्बानी वाजिब है। 52.5 तोले चांदी 1500 ਨੂੰ ਤੁਸੀਂ ਲਾਓ, 14-1500 ਨੂੰ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਤਕਰੀਬਨ ਕਿੰਨਾ ਬਣਦਾ ਹੈ ਜੀ 52.5 ਤੋਲਿਆਂ ਦਾ? तकरीबन 80,000 रुपया बनता है। जेड़े बंदे को 80,000 रुपया मौजूद है, या उनके कोल कोई अद्धा तोला सोना पे है या 1 तोले सोना पे है, वो उनकी मलकीयत विच है, या कोई चांदी पई है, या घर दे उनके जेड़े भांडे ने, मोटरसाइकिल है, गड्डी है, ये जरूरत असलिया विच उनके वरतन वालियां चीज़ां कढ़ के उनके कोल प्लाट है, या उन्हें कोई ऐसा प्लाट जिहड़ा उन्हें किराए ते दिता होया है या बेचना चाहता है, ऐसा उनके कोल प्लाट है, या ऐसे उनके कोल प्रॉपर्टी हैगी कोई कि जिहड़ी उनके कोल जरूरत असलिया तो ज़ायद है, वो अगर वो 80,000 तक पहुँचती है, इससे ज़्यादा हो रही है, 70-80 हज़ार तो ज़्यादा हो रही है, ऐसे बंदे ते कुर्बानी वाजिब है। ऐसे बंदे ते कुर्बानी वाजिब है। जेड़े बंदे को 70-80 हज़ार रुपया या इन्नी मालीयत कोई प्लाट या मकान या उन्हें कर्ज दिता, वो कर्ज उनके कोल आ जाना है, वापस उनके कोल पैसे आ जाने ने ईद के दिनों में, ऐसे बंदे ते कुर्बानी वाजिब है। हुण अगली गल भी सुनो। मैं अक्सर तुसीं मैनूं बुलांदे हो कि कारी साहब आके ज़िबा करके जाओ, तो मैं जाना तो मैनूं अक्सर कन्नां विच तुसीं आवाज़ देंदे हो, ऐ जी मेरे बाप दे नां दी है, कागज़ लिख के देंदे हो ना, ऐ मेरे, मैं तुहानूं मसला दसना, ये मेरे हक है, अगर तुसीं उहदे ते अमल ना कीता ते ना तुसीं पुछया ते क़यामत वाले दिन अल्लाह दी बारगाह च मुजरम होवोगे। ये मैं पहले भी दस सकदा सी, लेकिन हुण सारे तुसीं इकट्ठे जे। हाँ जी, 5 मिनट लेट भी होवे ते मसले तुहाडे वास्ते जरूरी ने, इन्हां नूं सुनो, 2-3 मिनट मैं गल नूं खत्म करना। ऐ मेरे बाप दी तरफों, भाई बाप ते तेरा कब्र च टुर गया, अल्लाह नूं प्यारा हो गया, तो तू बाप की तरफों करदा पे है, तू खुद साहिबे नसाब है, कुर्बानी तेरे ते वाजिब है, तेरे बाप ते वाजिब नहीं। किंदे ते वाजिब है? इस बेटे ते वाजिब है, इनके बाप ते वाजिब है नहीं। बाप ते कब्र च पे है, तो कुर्बानी किंदे ते होएगी? बेटे ते होएगी। मैं मिसाल दे के समझाना। एक शै फर्ज है, मेरे ते भी फर्ज है, मेरे बाप ते भी फर्ज है। मसलन वो की चीज़ है? वो नमाज है। नमाज मेरे ते भी फर्ज है, मेरे वालिद ते भी फर्ज है। हुण मैं अगर फर्ज नमाज अपने वालिद दे वल्लों पढ़ा ते आप दी ना पढ़ा ते गुनाहगार होवांगा कि नहीं होवांगा? यार बोलो तो सही। भाई साहब गुनाहगार होवांगा ना? मैं गुनाहगार होवांगा। नमाज मेरे ते भी फर्ज है, मेरे वालिद ते भी फर्ज है, मेरे ते भी कुर्बानी वाजिब है, मेरे बाप ते भी कुर्बानी वाजिब है। मैं अपनी तरफों अलहदा करांगा, मेरे वालिद साहब अपनी तरफों अलहदा करनगे। हाँ, अगर मेरे को इन्नी मालीयत है कि मैं खुद साहिबे नसाब हाँ, 70-80 हज़ार रुपया मेरे को अपनी मलकीयत है, मैं खुद अपनी तरफों ही कुर्बानी करांगा। अगर मेरे को इन्ने पैसे है ने कि मैं समझा मेरा वालिद बुढ़ा हो गया है, लेकिन इनके कोल पैसे भी है ने, तो मैं अगर अपनी तरफों तोहफा दे देवां भी अब्बा जी ऐ तुसीं 50,000 रुपया फड़ो तो बकरा ले आओ, मैं अपनी तरफों तोहफा अपने बाप नूं दे सकना। पहले खुद अपनी कुर्बानी करांगा, बाद अगले दा सोचांगा। इस वास्ते पहले खुद जिहड़ा बंदा साहिबे नसाब है अपनी तरफों कुर्बानी देवेगा, बाद जिंदी तरफों मर्जी देवे वो खुद कुर्बानी देवेगा। हुण घर विच 7 अफराद ने ते 7 दे विचों एक बंदा कुर्बानी करदा पिया, बाकी क्यों नहीं करदे? जबकि उनकी नूह रानी उनके कोल भी जेवर है और वह भी साहिबे नसाब है, उनकी बेटी है वह भी साहिबे नसाब है, उनके कोल खुद पैसे ने, बेटा है वह भी साहिबे नसाब है, उनके कोल आधी रकम है, मलकीयत आदि विच जाती है। बेटी ते अलहदा कुर्बानी होएगी, बहू रानी ते अलहदा होएगी, बेटे ते अलहदा होएगी। अगर बीवी है वो खुद साहिबे नसाब है, उनके कोल कंगन ने सोना है या उन्हें कोई आपकी प्रॉपर्टी अलहदा रखी है, फिर भी वो उनके ते जिहड़ा है ना कुर्बानी होएगी, वो अपनी तरफों अलहदा कुर्बानी देवेगी। जिन्ने घर में साहिबे नसाब ने हर दी तरफों कुर्बानी अलहदा होगी, वो अपनी अपनी तरफों कुर्बानी देंगे। अगर नहीं देंगे तो अल्लाह दी हुजूर मुजरम होंगे। समझ आ गई? अगली गल सुनो। 3 भाई ने, इन्हां 3 भाइयों ने मिल के पैसे पा के ते बकरा ले आंदा, कुर्बानी हो जाएगी। 3 भाइयों ने मिल के साहिब बकरा ले आंदा, इन 3 भाइयों ने मिलकर कुर्बान कर दिता, किसी वालों कुर्बानी नहीं होगी। हाँ, पैसे पाने ने 3 भाइयों ने ते पान, मतलब 1 लाख रुपए का जानवर आया है, वो लाख नूं 3 जगह ते तकसीम करन।
ਤਿੰਨਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇੱਕ ਰੁਪਈਆ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਘੱਟ ਨਹੀਂ, ਤਿੰਨਾਂ ਨੂੰ ਪੂਰੇ ਪੂਰੇ ਪੈਸੇ ਆਵਣਗੇ ਔਰ ਉਹ 7 ਹਿੱਸੇ ਉਹ ਆਪਸ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਕਰ ਲੈਣਗੇ ਵੀ ਇੰਨੇ ਹਿੱਸੇ ਮੇਰੇ, ਇੰਨੇ ਹਿੱਸੇ ਮੇਰੇ। ਉਹ 7 ਹਿੱਸੇ ਪੂਰੇ ਕਰਨਗੇ, ਰਕਮ ਵੀ ਉਹਨੂੰ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਪੂਰੀ ਪੂਰੀ ਦੇਣਗੇ। ਔਰ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਉਹ ਤਿੰਨਾਂ ਭਰਾਵਾਂ ਨੇ ਮਿਲ ਕੇ ਲਿਆਂਦਾ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਜਾਨਵਰ, 3 ਹਿੱਸੇ ਇਹ ਹੋ ਗਏ ਤੇ 4 ਹਿੱਸੇ ਅਕੀਕੇ ਦੇ ਵੀ ਕਰ ਲੈਣ ਤੇ ਇਹ ਵੀ ਜਾਇਜ਼ ਹੈ। 4 ਹਿੱਸੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਅਕੀਕੇ ਦੇ ਰੱਖ ਲੈਣ, ਮੇਰੇ ਬੇਟੇ ਦੀ ਤਰਫੋਂ ਅਕੀਕਾ ਹੈ, ਮੇਰੀ ਬੇਟੀ ਦੀ ਤਰਫੋਂ ਅਕੀਕਾ ਹੈ, तो ਅਕੀਕਾ भी ਜਾਇਜ਼ ਹੈ। ਜੋ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਗੋਸ਼ਤ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਉਹ ਹੀ ਅਕੀਕੇ ਦੇ ਗੋਸ਼ਤ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਮੁਜ਼ਾਇਕਾ ਨਹੀਂ। ਐਸਨ ਜਿਹੜੇ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਮਸਾਇਲ ਸਨ ਜਿਹੜੇ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਸਨ ਔਰ ਮੈਂ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਦਾ ਸਾਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਜਾਨਵਰ ਲੈਣਾ ਚਾਹਵੇ ਔਰ ਨਾ ਲਵੇ, ਦਿਲ ਜਮੀ ਦੇ ਨਾਲ ਨਾ ਖਰੀਦੇ, ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਪੈਸੇ ਹੁੰਦਿਆਂ ਸੁੰਦਿਆਂ ਕੁਰਬਾਨੀ ਨਾ ਕਰੇ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਸਾਡੀ ਕੁਰਬਾਨੀ ਵੱਲ ਆਵੇ। ਫਰਮਾਇਆ ਉਹਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਈਦ ਪੜ੍ਹੇ, ਐਸੇ ਬੰਦੇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਫਰਮਾਇਆ ਐਸੇ ਬੰਦੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ। ਔਰ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਮਸਲਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਕਈ ਬੰਦੇ ਫੋਨ ਤੇ ਵੀ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਉਹ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਟੀਵੀ 'ਚ ਸੁਣਿਆ ਵੀ ਵਾਲ ਨਹੀਂ ਉਹ ਖੇਡਨੇ, ਦਾੜੀ ਨਹੀਂ ਮੁਨਾਣੀ ਹੈ, ਦਾੜੀ ਤੇ ਵੈਸੇ ਹੀ ਮੁਨਾਣਾ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਮੁਸ਼ਤਬਰ ਰੱਖਣੀ ਚਾਹੀਦੀ ਔਰ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਨਾਖਨ ਨਹੀਂ ਕੱਟਣੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ, ਚੰਨ ਚੜ ਗਿਆ, ਉਹ ਬੰਦਾ ਨਾ ਆਪਣੇ ਨਾਖਨ ਤੁਰਸ਼ਾਵੇ ਨਾ ਆਪਣੇ ਜਿਸਮ ਦੇ ਵਾਲ ਕਟਵਾਵੇ, ਉਹ ਬੰਦਾ ਕੁਝ ਕਰ ਸਕਦਾ ਨਹੀਂ। ਜਦੋਂ ਆਪਣੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਲਏਗਾ ਉਸ ਵਕਤ ਉਹ ਆਪਣੇ ਨੌ ਵੀ ਕੱਟੇ, ਆਪਣੇ ਜਿਸਮ ਦੇ ਵਾਲ ਵੀ ਲਾਵੇ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਹੈ। ਔਰ ਇਹ ਅਮਲ ਮੁਸਤਹਬ ਹੈ। ਕਿਹੜਾ ਅਮਲ ਹੈ? ਮੁਸਤਹਬ ਹੈ। ਅਗਰ ਉਹਨੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਕਟਵਾ ਵੀ ਲਿਆ ਤੇ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ, लेकिन कोशिश करे कि हज का चंद नज़र आने तो पहले पहले उन्हें कुर्बानी करनी, वो अपना मामला सीधा करे। हाँ जी, और जेड़े बंदे ने कुर्बानी नहीं करनी, मेरे नबी ने फरमाया जेड़ा बंदा कुर्बानी की ताकत नहीं ना रखता, फरमाया चंद दिस पवे, यह भी मुस्तहब है, चंद दिस पवे ना, फरमाया 10 जिल हज तक ना अपने नाखन कटे ना जिसम के वाल फरमाया उतारे। और जो ईद पढ़ लवे वो गरीब बंदा जाके अपने वाल भी कटवा लवे, नाखन भी तरशवा लवे, अल्लाह उन्होंने कुर्बानी का सवाब अता फरमाएगा, अल्लाह उन्होंने कुर्बानी का सवाब अता फरमाएगा। मजीद जेड़े बंदे ने